اس سال جولائی دے مہینے دے کچھ ہفتے شام دے دارالحکومت دمشق وچ گزارے۔ دمشق دنیا دا قدیم ترین آباد شہر ہے۔ مورخین آندے ہیں کہ اس شہر نو آباد ہوئے 4000 سال تو بھی زیادہ ہو گئے۔ تے جتنی بھی پرانی تہذیباں ہیں دنیا دیاں انہیں جو اکثر دا مرکز دمشق رہا ہے، وہ باویں رومی ہومن، مسلمان، عیسائی، یہودی، باویں وہ امرت ہومن، اگرت ہومن، یونانی ہومن، تمام دا مرکز دمشق رہا ہے۔ چنانچہ مورخین لکھ دیں کہ دمشق شام دا ہی دارالحکومت نہیں بلکہ انسانی تہذیب دا بھی دارالحکومت ہے۔ پیش دمشق ہمیشہ تو ہی علوم دا گہوارہ رہا ہے۔ دنیا سب کل پہلے باری 4200 سال پہلے حروف تہجی الف بے پے ایجاد کرن والے دمشق دی ہی ایک قوم آئی جنہوں نے اوغریت آکھیا جاندہ ہے۔ شروع کے لیے بڑے علم دوست ہیں، چنانچہ علماء لکھتے ہیں کہ دمشق انسانی علوم دا بھی دارالحکومت ہے۔ یہ عجیب و غریب شہر ہے کہ ایک بندے دا جس بھی شعبہ ہائے زندگی دے نال تعلق ہوئے اس نو اپنے مطلب دی کوئی نہ کوئی چیز دلچسپی دی ضرور مل جاندی ہے دمشق وچ۔ باویں کوئی مورخ ہوئے، سیاح ہوئے، مذہبی علوم دا طالب ہوئے، انسانی تہذیب تے ثقافت دے ارتقاء دا طالب علم ہوئے یا زیارت دا شوق ہوئے۔ تے زیارت دے شوق ہے جی باویں عیسائی ہوئے، یہودی ہوئے یا مسلمان، ہر کسی واسطے دلچسپی دا کوئی نہ کوئی سامان قدرت نے رکھ دیتا ہے اس شہر دے وچ۔ ایک مسلمان واسطے تخصوصاً اس شہر دے وچ اتنی زیارات ہیں کہ اگر 4 مہینے بھی پھردے رہو تو پوریاں نہ ہومن۔ عرض کر دے ماں چند ایک مزارات تاکہ پتہ لگے کہ دمشق دی اہمیت ایک مسلمان دے واسطے کی ہونی چاہیے۔ محدث اعظم حضرت ابو ہریرہ، حکیم الامت حضرت ابو دردہ، مؤذن رسول حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہم، ان تینوں دا مزار ہی کے گلی دے ارد گرد ہے۔ ام المومنین حضرت حفصہ، ام المومنین ام حبیبہ، ام المومنین ام سلمہ رضی اللہ تعالی عنہم ہی کے قبرستان اچ مدفون ہیں۔ حضرت امام حسین دی ہمشیرہ تے اسلام دی سب کل بلند مبلغہ تے مقررہ حضرت زینب کبرا رضی اللہ تعالی عنہا دا مزار دمشق دے مرکز دے وچ۔ رقیہ بنت حسین، سکینہ بنت حسین رضی اللہ تعالی عنہما، ایک مقام ہے جس نو گورستان غریباں آندے ہیں دمشق دے مرکز دے وچ۔ اتے ایک چھوٹا جی جگہ ہے قبرستان دے وچ علیحدہ کیتی ہوئی ہے، اینو مقام رؤوس شہداء کربلا آکھیا جاندا ہے۔ کربلا دے جڑے شہید ہوئے ہیں اہل بیت دے لوگ، انہاں وچوں 16 دے سر مبارک ایک قبر دے وچ دفن ہے۔ آج بھی انہوں نے اتنے ٹوپیاں 16 رکھی ہوئی ہیں نشاندہی واسطے۔ ہوں ویکھو ایک مسلمان واسطے کتنی چیزیں ہیں اس شہر دے وچ۔ تاریخ تو حصہ تا بڑی قوماں نوں ملے ہے، لیکن جس محبت، عقیدت، ادب، احترام تے اہتمام دے نال اہل دمشق نے انہاں مزارات نوں تے مقامات نوں محفوظ کیتا ہے، دل تو دعا نکل دی ہے انہاں واسطے کہ اے اللہ اس قوم نو آباد رکھے، جس نے تیرے اولیاء تے تیرے اکابر بندیاں دی نشانیاں جیندیاں رکھی ہیں۔ اس کی وجہ یہ ہے کہ شروع کو لی علم دوست لوگ ہیں، یہ جانتے ہیں کہ تاریخ بار بار رقم نہیں ہوندی تے تاریخ دے اے جواہر اے لالو یاقوت بار بار نہیں آمدے۔ چنانچہ جتھے کوئی اللہ تعالیٰ دا نیک بندہ اس شہر دے وچ آیا، انہوں نے اس دے مقامات نو، اس دی یادگاراں نو محفوظ کر دے گا۔ ویسے بھی اہل دمشق نو اپنے شہر دے نال عقیدت دی حد تک محبت ہے۔ میں کسی شہر دے لوگاں نو اپنے شہر نال اتنی محبت کردے نہیں ویکھیا۔ اس دا مظاہرہ دمشق دے اگر گلی کوچے بازاراں تسی پھرو
بخوبی ہو جاندے. ایک دن اسی مسجد اموی دے ارد گرد پھردے پیا سے تے ایک گھر دے دروازے دے اوتے ایک شعر لکھے ہویا ہے کتب اللہ ان تکونی دمشقن کتب اللہ ان تکونی دمشقن بکی یبدا و ینتہی تکوین. کہ اللہ تعالیٰ نے جس ویلے دمشق دی تخلیق دا ارادہ فرمایا دمشق نو بنایا تے اس دمشق دی تخلیق دے نال تخلیق دی ابتدا بھی کیتی تے انتہا بھی کر دیتی. محبت ہے نا اپنے شہر دے نال. ایک محل نما گھر رہی بڑا پرانا 500 سال پرانا او دے وچ اسی ٹھہرے 2-3 راتاں. او دے صحن دے وچ احمد شوقی عربی دے بڑے مشہور جدید شعراء دے وچوں ہیں. انہوں نے ایک شعر بڑا خوبصورت انہوں نے ایک محراب دے وچ لکھے ہوئے ہے کہ آمنت باللہ واستثنیت جنتو دمشق روح جنات و ریحان. کہ میں اللہ تے ایمان رکھنا تے مینوں یقین ہے کہ اللہ نے جنت بنائی ہوئی ہے. اللہ تے ایمان رکھنا تے مینوں یقین ہے کہ اللہ نے جنت بنائی ہوئی ہے کیونکہ میں دمشق دا رہن والا. دمشق ہی روح ہے دمشق ہی جنت ہے تے ریحان دی طرح معطر ہے. ایک مسجد ویکھن گئے 1000 سال پرانی دمشق دے وچ جس ویلے وڑن لگے تے داخلی دروازے تے نزار قبانی جنہوں لوگوں نے عربی ادب نال شغف ہے وہ اس نام تو بھول ہی نہیں سکتے. دیوان نزار عربی دا مقبول ترین دیوان ہے. انہوں نے 2 شعر جڑے ہیں انہوں نے وہ داخلی دروازے دے سجے دے کھبے لکھے ہوئے ہیں کہ وہ میرے ذہن دے وچ نقش ہو گئے. اتوں ہن تقریر ساڈی شروع ہو سی موضوع آج دا کہ نزار قبانی آندے ہیں والماء یبدأ من دمشق فحیثما اسنتا راسکا جدول ینصاب والدہر یبدأ من دمشق وعندها تبقى اللغات وتحفظ الانصاب. کہ زمانے نو ٹوریا گیا دمشق دے وچوں وقت چلیا دمشق دے وچوں تے دمشق دے وچ زباناں بنیاں لغتاں لکھیاں گئیاں تاریخ دا فن رقم ہویا تے شجرہ نسب لکھے گئے تے پانی چلیا دمشق دے وچوں پانی دی تخلیق ہوئی دمشق دے وچ تے اے مسافر اس دی گلی کوچیاں دے وچ پھر کے جس ویلے تھک جاویں تے فکر نہ کر جتھے بھی رک سے تے لیٹ کے اپنا سر رکھے سے اتھائی اللہ نے کوئی نہ کوئی چشمہ تیری سیرابی واسطے جاری کر دے سی. محبت ہے نا. آج اسے ہی دمشق دے ایک جگہ جنوں میں الارض عیون آنا چشمے آدھی زمین اس دا تونوں تھوڑا جہا تذکرہ کرنا چاہنا. مقامی لوگ انہوں جبل قسیوں آتے ہیں بڑا طویل و عریض بلند و بالا پہاڑ ہے. اس دے وچ اللہ تعالیٰ نے معرفت دے بے تحاشا چشمے لائے. اگر بندہ نیت نال جاوے خلوص دے نال جاوے اپنے تمام گناہ دھلوا کے آمدے. اس دے چوٹی دے پہنچو حضرت حابیل علیہ السلام انسانیت دے سب کل پہلے شہید حضرت آدم دا او بیٹا جس نے اپنے خون دے نال سب کل پہلے واری اس دنیا تے امن دا پودا لایا. انہوں دا مزار مبارک ہے. بلکہ میں ایک تاریخ کی کتاب پڑھتا پیا سوں کہ جڑا دمشق دا نام ہے دمشق یہ 2 لفظاں تو مشتق ہے دم تے شک. دم آندے خون نو شک آندے پھٹ کے بہ جاونا کیونکہ پہلا قتل اسے زمین تے ہویا ہی حضرت حابیل علیہ السلام دا اون دی نسبت نال دم شک تو ایندا نام دمشق ہو گیا کہ جتھے پہلا مقتول آئی دنیا دا. مقام حابیل ہے اس دے بالکل نال مقام 40 ابدال ہے. حضور دی حدیث مبارکہ ہے کہ 40 ابدال ہر وقت دنیا تے حکومت کرتے ہیں. اے انہاں دا مقام ہے. نالی مقام ابراہیم علیہ السلام ہے. حضرت ابراہیم اپنے سفراں دے دوران اتنے کافی عرصہ قیام انہوں نے کئی دفعہ کیتا ہے. مقام ابراہیم دے نالی مقام علی ہے. مولا کائنات علی علیہ السلام نے اپنی انگلی مبارک دے نال ایک چٹان دے وچ خطبہ لکھے آئے. آج تک اس پتھر جو نقش موجود ہیں. انہاں مقامات تو تھوڑا جو ہیٹھا آ جاؤ تے نبی اللہ حضرت ذی الکفل علیہ السلام دا مزار مبارک ہے.
اسے مزار تو تھوڑا جہا ہیٹھا آ جاؤ، مقام اصحاب کہف مشہور واقعہ ہے قرآن دا، انہاں دا مقام اغار ہے، تھوڑا جہا ہور ہیٹھا آ کے ان دے دامن چ آ جاؤ پہاڑ دے تو سینکڑوں نہیں ہزاروں اسلام دے اکابر علماء مشائخ تے اولیاء دے مزارات تے انہاں دے درمیان بالکل وسط وچ اس علاقے نو میدان محی الدین آکھیا جاندا ہے، اس علاقے دے بالکل وسط وچ موتی دی طرح چمکدا ہویا میرے شیخ الاکبر محی الدین ابن العربی دا مزار مبارک ہے۔ یہ وہ شیخ ہیں کہ جنہاں دے نام تے میں ہن اپنے بیٹے دا نام محی الدین رکھیا ہے، لیکن آج اس دی محفل پاک دے مناسبت دے نال تہاڈی توجہ میں مبذول کروائنا مقام اصحاب کہف تے۔ قرآنی واقعہ ہے سب جان دیو، لیکن میں ذرا اس دا مورخین مفسرین تے محققین دی نظر دے وچ ایک پورا تانوں گلدستہ بنا کے دینا اس واقعے دا، تاکہ تانوں پورا شعور تے آگہی ہوے۔